میرے کول نئیں پائے جاندے، میری گل سن لا۔ ایہہ کھچاں دے تھیہہ بھرے آ، تے تیرے کول نئیں پائے جاندے، ایتھے بہتے ہونے اوتھوں۔ صحیح۔ جے روگ پرانا ہے ذرا دیر لگے گی، ایہہ ایتھے اس توں زیادہ ہونے آ۔ توں جتھے وی جائیں گا نا۔ جی۔ اوہ اک بندہ گیا، شام the time تے اوہنوں نھیرا ہو گیا۔ اس آکھیا میں رات رہنا، اس آکھیا اک مائی آ اوہ رکھدی، اوتھے ٹر جا۔ اوہ اوتھے گیا تے اوہنے کہیا السلام علیکم، اوہنے کہیا بسم اللہ کراں پت، اوہنے متھا مُتھا چمیا تے آٹا پئی گنھدی سی۔ اوہنے کہیا پتر دا خیال رکھیں، میں پانی لے آواں۔ تے اوہدا خیال آ گیا پچھے ماں کی کردی، پیو کی، کاں کول تے آٹا لے گیا۔ اوہنے آن کے لفظ اوہنوں بھیڑا بولیا، اوہنے تے ہور بولیا۔ اوہنے کہیا جا وے کھچ دیے کھچے۔ اوہدا ناں پچھے ایہہ سیگا تے اس ناں توں تنگ ہو کے آیا سی۔ اوہنے کہیا بی بی تینوں میرا ناں کہندے؟ اوہنے کہیا تیرے کم کھچاں والے۔ ایہناں لوکاں نوں اگنور کریدا بھائی جان۔ جی۔ توں میری بات سن، ایتھے تینوں میں دس دے گھر بھر جائے گا۔ توں سیڑھی تے مار۔ امریکن لوکی گالاں کڈھدے آ، تسیں نا ٹاور تے، ٹاور نوں کرنٹ لا کے تے اوتھے کہو وی آہ ویزا امریکہ دا۔ لوکاں رات ای چل جانا چڑھن واسطے اوتھے۔ صحیح گل۔ جوکھا صاحب، دھکے چ طاقت ہووے، دھکا نہ دئیے۔ طاقت ہوندیاں زور نئیں لایا تے حکم بیٹھے من ربائی نئیں۔ دنیا اتوں پیاسے ٹر گئے تے دین دنیا دے سائیں۔ میرا مولا حسین، رب کعبہ دی قسم، جنات کھلوتے رہے نیں۔ حکم کر حسین۔ میں کہیا نئیں، حسین لڑن نئیں آیا۔ دھکے چ طاقت ہووے، جدوں شمر اوتھے گیا، لوکاں دروازے بند کر لئے۔ لوکاں دروازے بند کر لئے تے زین العابدین سرکار نوں پتہ لگا بھئی شمر آیا اے۔ آپ نے اس واقعے توں بعد دروازہ نئیں کھولیا، آکھیا دروازہ کھول دیو ڈیرے دا۔ کھولیا، بٹھایا، کھانا کھلایا۔ میری بی بی زینب پاک سلام اللہ علیہا سرکار نوں پتہ لگا بھئی اوہ آیا اے۔ آپ نے فرمایا اونے دن کھانا میں بناواں گی جنے دن مہمان ایتھے، قربان جاواں تیرے تے، تیری شان توں اہل بیت۔ جدوں کھانا کھایا تے اوہنے آکھیا جی پہچانیا؟ میرے زین العابدین تھوڑے جیہے مسکرائے، اوہنے کہیا تینوں نئیں پہچاننا، توں کیوں بھل رہیا؟ اوہنے کہیا اسیں کی کیتا؟ اوہنے کہیا تیرا خون سی، ساڈا خون۔ ہائے۔ اوہ تیرے خون دی ونڈ سی، توں بچے ساڈے۔ اوہنوں بے غیرت وی نئیں کہیا، لفظ وی اوٹ پٹانگ نئیں بولیا۔ اوہنوں اہل بیت کہندے آ۔ بھائی جان، میری بات سن، صدقے جاواں۔ جدوں ٹائم آیا تے میرے مولا حسین فرمایا کہ یار، میں تے لڑن نئیں سی آیا، مینوں تے دھوکے نال بلایا گیا تے لگدا جنگ ہن گاٹے فٹ ہو گئی، لڑنا پینا تے جنہے جانا ٹر جاؤ۔ اوہ نئیں گئے۔ چراغ دا دور سی تے میرے مولا حسین، میں قربان ہو جاں تیری نعلین مبارک توں، فرمایا چراغ بند کر دے، شاید لوک شرم دے مارے نئیں جاندے۔ آپ نے فرمایا جاؤ، چل جاؤ حسین، وعدہ کردا میں تہانوں جنت لے داں، فیر وی جنت لے دیاں گا۔ ٹھیک اے، اوہنے 36 ملکاں سدے، میرا حسین تے گھلاؤندا رہیا وا بھئی جا ٹر جاؤ یار، لڑنا نئیں گا۔ سانوں تاں یار اک امن دا پیغام ملیا نا۔ جی۔ تے جوکھا صاحب، نال آکھیا بھئی تسیں میری محفل چ آئے او، جاؤ جنت لے دیاں گا۔ جوکھا صاحب، اوہناں لوکاں دی اک تے بات نوں کدی محفل چ رپیٹ کر کے دسنا نئیں۔ کھچ بندے دی بات نوں تسیں رپیٹ کرو گے، اوہدا ناں ویکھو، ناں میرے حسین دے نال اس بے غیرت دا وی آؤندا اے۔ پر جو شان اوہدی آ، ہاں۔ ساڈے تقریر کرن والا تے اک میں سوال کرنا، اوہدا بار بار ناں لیندے اس بے غیرت دا۔ تسیں مولا حسین دی شان بیان کرو، اس بے غیرت دا ناں کیوں لیندے او؟ کیوں اوہنوں عزت دیندے او بے غیرت نوں؟ تسیں میرے مولا حسین دی شان بیان کرو، اس بے غیرت دا بار بار ناں لین گے، پیسے لینے نا۔ جی۔ تسیں مخالف دا ناں لؤ گے، اوہ عزت دے رہے او۔ اگنور کر دیو، لفظاں نوں اگنور کر دیو، پر میں جاندا ای نئیں۔ اوہ تے اڈیکن ڈئے کہ میرے خلاف کوئی گل کرے، میری گل بنے۔ اوہ جے ایہدی گل ہووے تے کسے دی گل نوں کٹدا ای نئیں پت۔ وزن والے بندے تے گل، دانشور بندے گل کردے ہون نا تے بندے فاتحہ کہن تے اوہ ایہہ نئیں کہندے دعا منگو۔ میرے کئی جھوٹ نوں جتی نئیں لاؤندے، دعا منگو۔ سارے گل کر لو تے سن لا۔ حکم ای نئیں گا ایہہ۔ حکم آ پہلوں گل اگر اچھی ہووے، گل نوں سنو۔ صحیح۔ ست جنے آؤندے آ تے ستے ای دعا، وی جنہے اگے کہیا اوہ دعا، اوہ گال کڈھی، اوہ ستاں دی ہو گئی۔ انسانیت ہے نئیں، تربیت ہے نئیں۔ جوکھا صاحب، ایہو جیہے بندے دی گل نوں کدی رپیٹ نہ کرو۔ شیخ سعدی رحمت اللہ علیہ سرکار نے، اک بندہ آہندا تہانوں فلانا بندہ گالاں کڈھ لیا، آپ نئیں بولے۔ فیر آکھیا فلانا بندہ گال، اوہنے آکھیا یار توں میرے سامنے میرے سینے خنجر مارنے، اوہنے پتہ نئیں کڈھی کہ نئیں کڈھی۔ صحیح۔ کیا بات۔ جیہڑا بندہ تہانوں آ کے گل کہندا، تہاڈا دشمن آ، ایہدا مطلب اوہ تہاڈے دشمن نوں ملیا جا کے۔ اوہدا تہانوں پیغام دے رہیا نا، اوہدے نال اوہ بے غیرت کیوں ہونا؟ جیہڑا بندہ نا تیرے بندے خلاف بڑے، کتی دا پتا توں خلاف آ، توں آن کے مینوں دسن ڈیا، جدوں اوہ کہنا کہ میں آپے جواب دے لاں گا۔ ایہدا مطلب میرے دشمن نال تیرا تعلق آ، میرے دشمن نوں ملدا اے۔ پر کوئی نئیں، میرا رب اودھر کہہ رہیا وا، جو میں چاہنا اوہی ہونا۔ ساری دنیا رل کے تیرا برا کرنا چاہوے، نئیں کر سکدی۔ بھائی جی، نہ ڈانگاں، نہ بندوقاں، نہ سرمایہ، نہ بنگلے، نہ کوٹھیاں، نہ گڈیاں، نہ کاراں، نہ واسطہ ورلڈ لیول تے۔ اکو ای ورلڈ لیول میرا رب۔ اوہ توں وڈا کوئی، میری ماں نے کہنا، ہر اک تے ویکھ جانا۔ میں کہیا ماں، میرے رب توں وڈا آئے گا تے برا کرے گا، میرا رب میرے نال آ۔ میرا رب میرے، جنا چر مولا میرے سر تے کھڑا، کسے دی کی مجال اے کوئی راہ روکے۔ میرا رب میرے نال، جدوں میرے رب توں کوئی وڈا آئے گا، اوہنے بہانے نہیں دتا، تے فیر آئے گا کتھوں یار؟ جیہنے پیدا کیتا، مارے گا، کوئی سالا لگدا؟ ایہہ میرے مالک دے کول آ، یقین رکھ لو اس گل تے، میرے مالک دے حکم توں بغیر ککھ نہیں ہلنا۔ ایہہ کچھ نہیں ہوئے گا۔ بالکل ایہو جیہے لوکاں کول بہو نہ۔ ویکھ آ بہنے آں، دیکھ چودھری رجوکا صاحب، آخری کیارے نوں پانی آ۔ کسے بندے گولے دی جرأت نہیں میرے کول بہہ کے کسے مخالف دی گل کر دے۔ میں چلے جانا بندہ، اوہنوں پتہ نہیں سندا، میں بے غیرت ہاں۔ میرے کول بہہ کے ایہدی گل نوں کہ جا، جا کے دفع اوتھے جا کر اوہدے نال۔ جدوں میں ساہ دینا، جدوں میں تن گلاں کرنیاں، او یار میں شبیر کول گیا، اوہنے تے آپے دسنا۔ اوہ تے ڈیکن ڈیا وا وی ایہہ گل چھیڑے، شبیر دے مخالف آ۔ جدوں میں کہیا، میں ایتھے کل اک بندہ آیا، میں کہیا یار جیہدی گل کرن لگا کول نہیں گا، جے کول ہوئے گا فیر جواب دیواں گا، آپے ہٹ گیا۔ اسی غلط آ یار، جدوں اسی لچک دینے آں، میں 15 اوتھے تیرے پنڈ چ جانا میں، تے میں جو لا کے لوکاں نوں جا کے پچھنا رجوکا کیہو جیہا، تے ہر بندے نے فیر اپنا کمنٹ تے دینا۔ وی چلو تیری میری دعا سلام آ، جے تیرا میرا جم جائے گا۔ ایہہ دنیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں معاف نہیں کیتا، ایہہ تے خدا نوں نہیں توبہ نعوذ باللہ منیا لوکاں، جیہڑے غیر مسلم آ۔ ٹھیک آ پت؟ تے جے توں کسے بارے تحقیقات کر رہے، لوکاں فیر اپنے کمنٹ تے دینے ہی آ۔ جے توں پچھ کے تصدیق کر کے تعلق بنا تے اپنے گھر بہو۔ توں اپنے آپ تے ویکھ لے، خورے میں کنا برا، میں اینا برا واں، میرے توں بہتا گند ای کسے دے اندر نہیں گا تے برا میں لوک۔ صاحب، نو ٹینشن، ٹینشن دینے کا ہے، لینے کا نہیں۔ ہاں، ٹینشن دینے کا ہے۔ اوہناں بندے کول بہندے کیوں جے؟ کلے بہہ جاؤ۔ جیہڑا بیلی کم نہ آوے، اوکھے سوکھے ویلے ایسے بیلی نالوں بہتر یار اکیلے۔ کلے بیٹھو، مرد ہون دی نشانی اے۔ کلا بہنا مرد ہون دی نشانی اے۔ کلا جدوں بندہ بہندا، اودوں اوہدا ذہن چلدا اے۔ اودوں اللہ پاک نوں یاد کرو، اللہ پاک اگے رووو کہ اللہ پاک میری مدد فرما یار، ایہہ ساری دنیا میرے خلاف اے، میں تے تیرے آسرے تے بیٹھا۔ خدا دی قسم ہوندا ای نال آ، اوہ دعا منگاوندا اوہدے جدوں اوہنے قبول کرنی ہووے۔ کوئی کہندا میں نماز نہیں پڑھی، او سالیا توں نہیں پڑھی، اوہنے پڑھائی نہیں۔ اوہنے تینوں توفیق توفیق نہیں دتی۔ توں رو تے سہی، توں واجاں مارن ڈیا، دس مینوں کی کم؟ اوہ سن نہیں ڈیا نا کہ میرا نصیر میری تبلیغ کرن ڈیا۔ میرا رب میرے نال آ جیہڑا پوری دنیا نوں ونڈدا۔ تے جدوں میں منگنا، مینوں کلمہ نصیب، میں نا ربا میرے توں بہتا دے، توں رب آ، تیرے معیار دا ای منگنا۔ ساری دنیا نوں دے تے ایتھوں تے تیرا معیار شروع ہوندا وا۔ ختم کتھے ہوندا، میرے نبی پاک نوں پتہ۔ نبی دی کی شان آ، میرے اللہ نوں پتہ۔ ایہناں کول تے علی پڑھ ای نہیں ہویا، علی پڑھ لیندے رب تے آٹومیٹک پڑھیا جانا۔ علی پاک نے پانی چ عکس ویکھ کے فرمایا، "اوئے کاش تینوں علی پڑھ لیندے لوک۔" علی پڑھ ای نہیں ہویا۔ اوہنے کہیا، "تے میں اللہ ہاں پر کلا ہاں، پر سوہنیا تیرے بوہے توں ملدا بڑا سولا۔" ایہہ گئے نہیں اوتھے، ڈائریکٹ جاندے نا۔ جگہ صاحب، چھوڑ دو۔ ہاں، اوہنے کہیا، "جس نے ڈانس نہیں کرنا، جا کر اپنی بھینس چرائے۔" ایہہ دنیا زندہ دلوں کی ہے۔ صحیح۔ دل کالے نہیں چلدے، رنگ کالے چل جاندے۔ تہاڈے چہرے تے مسکراہٹ رکھو، دکھاں نوں دروازے دے اندر رکھو۔ ایہہ ہر گھر دا اکو ای مسئلہ اے۔ نونہہ وی ناراض آ، پت ناراض آ، دھی ناراض، ایہہ چلدے رہنے آ۔ غریبی امیری چلدی رہنی۔ جے تسی چہرے تے، ہن تسی آندے میں گل رون والی کر دوں گا، پراں دفع کرو، تاں آپ ای روئی جاندا۔ میں خورے تہاڈے توں کنا کو پریشان آں۔ صحیح۔ لیکن میرے کول رب نے بندے بھیجے نیں صلاح واسطے، تبلیغ واسطے۔ میں تبلیغ کر رہیا، میں خوش ہاں اپنے رب تے۔ صحیح۔ اپنے گھروں جے باہر نکلو، منہ تے مسکراہٹ رکھو۔ شان مارے دوسرے کو، بے شان مارے آپ۔ ماں نے کہیا، نونہہ نوں، دھیے روندی نہیں؟ اوہنے کہیا، ماں روندی، میرا منہ ای ایداں دا۔ دھی رانی فلم دے وچ نا تالش واپس آؤندا تے اوہدی دھی سکھی نہیں ہوندی۔ تے اپنے پریشانی چ نا سٹاپ لنگھ جاندا تے کنڈکٹر آہندا، "بابا جی جاگو، تہاڈا سٹاپ لنگھ گیا، تسی ستے ای لنگھ گئے۔" تے اوہ اگوں آہندا وی دھی ہے ای؟ آہندا، ہیگی آ، اجے بالڑی آ۔ اوہنے کہیا، جدوں جوان ہو گئی، ایسا بھلے گا، اپنا گھر بھل جائے۔ ٹھیک اے نا جی؟ ہر گل اک سبق دیندی اے۔ سسی جدوں مری نا تے اوہنوں پتہ سی میں پانی دکھوں مری، تے اک وصیت لکھ گئی، اوہنے کہیا جیہڑا تھلا لاہوے نا، اوہ کوزہ پانی دا لے کے ضرور آوے۔ اوہنوں احساس سی نا کہ میں مری ہاں۔ اس پیاس بھوگی ہے۔ بھوگی ہے۔ جس بندے نے حالات بھوگے ہون نا جی، اوہ کدی کسے بندے تے طنز نہیں کردا۔ جدوں مہنا دیندا گھٹیا تے چھوٹا بندہ دیندا۔ دانا بندہ کسے دی پگڑی کدی نہیں اچھالے گا، اور اوہدی رب نے وی کدی نہیں اچھالی۔ ایہہ میرے اللہ دا وعدہ اے۔ مولا کائنات فرماؤندے، تسی کسے دی عزت نوں للکاردے ہو تے تیار ہو جاؤ تسی بہشت ہون واسطے۔ جیہڑا آدمی اپنی جگہ تے بھرم بنا کے بیٹھا، اوہ ماڑا بنا کے بیٹھا، اوہ چنگا، تہانوں اوہ نہیں پسند، تسی اوہدی عزت نہ کرو، تسی سائیڈ تے ہو جاؤ۔ ایہہ اک بچی آ، دھیاں والے آ، اوہ قتل ہوئی اے، اوہ ثنا یوسف۔ اوہنوں پچھیا وی توں کیوں ماریا؟ ہن چڑیاں دی موت تے گواراں دا ہاسا، لوکاں نوں کمنٹ لین دی ایڈی بے غیرت عادت اے۔ اوہ لفظ یوز کردے جیہڑے غیرت مند بندے دے اکھاں چ اتھرو آ جان۔ آکھے جی ایہہ مینوں ملی نہیں، بئی اوہ نہیں ملی، اوہدی مرضی۔ توں سالا لگدا اوہنوں مارن دا؟ اوہنوں مارن اوہدے بھرا، اوہناں نوں قابل قبول آ، تیرا کنواں حصہ اے؟ کیونکہ اوہنوں پتہ سی پاکستان چ لا قانونی اے تے ایتھے کسے نہیں پچھنا۔ ٹھیک اے جی۔ لو جی، ہن اوہ اتنی گل اچھالی آ، ہر بندے نوں زندہ رہن دا حق ای آ۔ ایہہ جنگلی جانوراں دے نا بارے اک لکھ کے بورڈ لایا ہوندا جتھے لوک شکار کردے، تے نال تصویر پرندے دی بنائی ہوندی سی ویر صاحب، تے لکھیا ہوندا، "آپ بھی زندہ رہو، ہمیں بھی جینے دو۔" تسی جانور اک پرندے نوں وی ماردے نا، اک واری آئے تے بندہ نا گناں نال شکار کردا پھرے تے گھگی مارن لگا۔ ہن تے ویسے جانور وچارے مر گئے دوائیاں نال، تے اوہدی میں نا گن روک تی، میں یار نہ چلائیں۔ اوہنے محسوس کیتا بھئی میرا شکار سی، میں اوہنوں گن نہ چلان تی، فیر میں وی تلخ ہویا۔ میں کہیا، یار ایہہ توں شکار کاہدے واسطے کرن ڈیا؟ کہ میں کھانا اے، میں اپنے بچیاں نوں کھواواں گا۔ تے میں، یار جے توں مر جائیں تے تیرے بچے تیرا انتظار کردے ہون گے۔ ایہہ گھگی مر گئی، ایہدے وی بچے ایہدا رزق اڈیکن ڈئے، ساڈی ماں ساڈا رزق لین گئی اے۔ توں تے اپنا شوق پورا کر رہیا تے ایہدا کون ذمہ دار اے؟ تے جے توں مر جائیں تے تیرے بچے رون گے؟ آکھے جی رون گے۔ تے میں کہیا ایہدے بچے وی انتظار کر رہے کہ ساڈی ماں چوگا لین گئی۔ اساس توبہ نعوذ باللہ، کیونکہ پکڑ ہوئی تے سلیمان پیغمبر علیہ السلام نوں ہو گئی، ماچھی دا بھٹ جھکنا پے گیا۔ اکو گل دل چ آئی، تخت جا رہیا بھئی ایڈے کالے رنگ دی مچھ نے دی کوئی روٹی کھاندا ہوئے گا۔ حکم ہویا تخت تھلے لایا۔ کنا چر سلیمان بھٹ جھکیا سلیمان نے ماچھن دا، تے دانا جیہڑا باہر ڈگدا اوہ چک کے کھاندا سی۔ یوسف علیہ السلام دی بات کوئی آہندا جو نہیں، یوسف ہٹیاں توں نہیں وکیا، توبہ نعوذ باللہ۔ اوہ جیہڑی بی بی سی نا، اوہ عاشق رسول سی۔ اوہ میرے یوسف علیہ السلام دی عاشق سی، اوہدے گھر ہے ہی ہٹی سی۔ اوہ اک گل سی کہ یعقوب علیہ السلام نوں کسے نے کہہ تا، جو ککڑی دے بچے سی، اوہنے کہیا تیرے پچھے کنے آ، اوہدا اک گیا تے اصلی اوہ ہیگی سی شبیر صاحب اک منافقت دی علامت۔ ہاں جی، ہاں جی۔ اصلی یوسف علیہ السلام نال منافقت ہوئی اوہدے خون دے وچوں۔ ہاں جی۔ ایہہ کوفے والے لوک نیں میری جان، ایہناں نے بہت ذلیل ہونا اے، اجے تے کجھ وی نہیں ہوئے۔ ایہناں اہل بیت نوں توں دور کر تا لوکاں نے، کولوں ہی درس دے تے، جتھوں قرآن پاک ہدایت، ساری قرآن پاک ہدایت اے نا۔ ہاں جی۔ جتھوں قرآن پاک سانوں مومن ہون دی نشانی دسدا، اوتھوں اسی قرآن نہیں پڑھدے۔ اسی قرآن اوتھوں پڑھنے جتھوں قیامت دا ڈر ہووے۔ یار سانوں دسو سہی، حقیقت ہے کی؟ حقیقت اک پیار اے۔ اللہ پاک نے 70 ماواں جنا پیار کردا تے کہندا ہی کجھ نہیں۔ اسی زنا کرنے، بدکاری کرنے، شراباں پینے، جھوٹ مارنے، لعنت کھٹنے، اوہ فرشتہ جا کے ساڈے گناہ لکھدا، اوہدے ہتھیں ساڈا رزق آؤندا تے اوہ رب آ۔ چڑھا منصور سولی پر، واقف تھا جو وہی دلبر۔ ارے ملا تو جنازہ پڑھ، میں جانوں میرا خدا جانے۔ کیا بات۔ بھائی جان، ایہہ رب تے قسم قرآن دی کجھ نہیں کہندا، رب نے تینوں آکھیا میرے بندے نال پیار کر۔ اس بندے دی اصلاح واسطے اینوں بھیجیا، اس بندے دی ہمدردی واسطے، درد دل کے واسطے پیدا کیا انسان کو۔ ایہہ نمازاں لئی نہیں آیا، نمازاں تے اپنے عیب لکاؤن لئی پھردا۔ ایہہ ٹھگیاں مارن نمازاں پڑھدا پھردا۔ نماز مومن کی معراج ہے، تے مومن اوہ جیہڑا موم توں نرم۔ مردے کم آکڑ جانا مومن تے موم توں نرم ہے نا۔ انسانیت دی پہچان ہی مومن ہے۔ جو نرمی سے محروم رہا، وہ ہر نعمت سے محروم رہا۔ مولا علی کائنات نوں پچھیا بھئی رب کتھوں ملدا؟ اللہ نے فرمایا جیہڑا کسے دے دکھ توں محسوس کرے، غمزدہ ہو جائے بھئی اینوں دکھ ملیا نا، زیادتی ہوئی، اوہدے دل چ رب ہوندا۔ رب ہر بندے دے دل چ وسدا۔ اک شعر ہیگا نا، ڈھاہ دے مسجد تے ڈھاہ دے مندر تے ڈھاہ دے جو کوئی ڈھیندا، پر کسے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ کسے غرض مند دی غرض نوں پورا کر دینا، تہاڈے کول دکھی بندہ آندا اے۔ میرے اللہ نے فرمایا، میرے قریب ایداں نے اک لت دے بھار 70 سال میری عبادت کیتی۔ ایہہ نماز توں افضل صدقہ اے۔ 70 حج کرن نال مظلوم نوں روٹی کھواؤن دا بہتا ثواب اے۔ حج تے یار تیرا گھر ہوندا، تیرا ماں پیو گھر اے، اوہنوں ویکھ لے، حج اکبر دا ثواب ملدا اے۔ مظلوم نوں کھانا کھوا دے۔ آئی دے مینوں اک فون آیا حافظ آباد توں، بات تے کرنی چاہیدی جیہڑی ثبوت ہووے۔ اوہ بچی اے تے اوہنے مینوں کہیا سی، میرا اکاؤنٹ کوئی فالو فولو چاچو کر دے۔ اوہنے کہیا، چاچو قربانی دتی؟ میں دتی پت۔ اوہنے کہیا، حافظ آباد کرائے تے رہنی اے، کوئی نہیں پچھدا ایتھے۔ اوہ وی لوک آ جنہاں نوں عید والے دن وی گوشت نہیں ملیا۔ ایہہ کیہڑی سنت سانوں دسدے آ؟ ایہہ ماڑی بوٹی بیٹھک رکھدے آ ونڈن واسطے، چنگا گوشت پچھے رکھدے۔ 3 دن ہو گئے ایہناں نوں فریجاں صاف کردیاں۔ ایہناں دے بارے اللہ نے کہیا، یہ نمازیں روز قیامت نوں تیرے منہ پہ دے ماروں گا جو تم دکھاوے کی پردہ۔ اوہ بہت جاندا اندرلے نوں۔ کہ ایہدا دکھ تے ونڈا کے ویکھ، کتے اتھرو پونجھ کے ویکھ، تینوں سکون نہ ملے تے آکھیں۔ نماز پڑھ لان ظلم کرنا، قرآن دی قسم نماز تیری ضائع ہو گئی۔ نماز تے اک مومن تیری اک نماز ہدایت دیندی اے۔ صراط المستقیم، صراط الذین، ان لوگوں کا راستہ جن پر تیرا انعام ہو۔ ٹھیک اے، اوہ تے اسی منگدے نہیں تے جانے، اوتھے گڈیاں منگن۔ انسانیت پڑھو یار، انسانیت سب توں سوکھی اے۔ انسانیت اک محبت اے، کیونکہ ساڈے نا تربیت دی بہت کمی اے۔ تربیت واسطے اسی بچے نوں مسجد بھیجنے آں، تربیت واسطے بچے نوں درس بھیجنے آں، تربیت واسطے بچے نوں اسی سکول بھیجنے آں، تربیت واسطے اسی پڑھن بھیجنے آں، تربیت لئی نہیں بھیجدے۔ اسی کہنے تعلیم بہت ضروری اے۔ تعلیم دا تے تربیت دا بہت فرق اے۔ عقل دا رزق نال کوئی تعلق نہیں بالکل۔ مولا علی سرکار نے پچھیا بھئی کی منگنا چاہیدا؟ سرکار نے فیر مقدر منگیا کرو، عقل مند بیوقوفاں دی نوکری کردے وے۔ بھلے بھلے میں ڈھیندے ویکھے تے زوراور ست رانے، بیوقوفاں دے نوکر ویکھے دانشمند سیانے۔ پروہنا دعا کرو، اوہ پروہنا نہ آوے جیہڑا تاپ ہووے، تے میزبان وی تاپ نہ ہووے۔ کجھ پروہنے تاپ ہوندے آ، کوئی میزبان تاپ ہوندے آ۔ میزبان دا حق بندا جنے جوگا ہوگا مسکراہٹ چہرے تے رکھ کے بسم اللہ کرے، جو اوہدے نوں اللہ نے توفیق دتی ہے، بسم اللہ کر کے پروہنے نوں پیش کرے، پروہنے نوں سرہانے نال بہاوے، اوہدی عزت کرے جس قابل آ، اوہدی عزت احترام نال اوہدی خدمت تواضع کرے، سنت رسول آ۔ پروہنے نوں اوہدی سواری تک چھڈن جاوے، اوتھوں اوہنوں لین جاوے، ایہی سنت سوکھی، ایہی کر لو، باقی تاں ساڈے کول نہیں ہونی۔ ایہہ سنت رسول آ چودھری شبیر۔ مہمان نوازی سب توں سوکھی آ، پر مقدراں والے نوں ملدی آ۔ ایہہ تہاڈا صدقہ ہی کھانے آں، جے تسیں آؤندے پانی پی جاندے، ساڈا رزق ودھا جاندے۔ نہ میرے کول زمیناں، نہ میرے کول مربعے، نہ کوئی میرا کاروبار۔ میں تاں اپنے رب دے آسرے، ڈانگ تے میرا ڈیرا وا۔ شکر الحمدللہ جیہڑا دئی جا رہیا، جیہڑا چلا رہیا ایہنوں۔ اوہ دنیا نوں دسنا چاہندا کہ جے میں چلاؤن تے آواں تے میں نصیر اورنگزیب وی چلا دینا، جیہدے کول کجھ نہیں ہے۔ اوہنے چلا کے دسیا بھئی جے میں، رب کہندا میں چلاؤن تے آواں نا، تے فیر میں نصیر اورنگزیب وی چلا دینا وا، نامعقول دی۔ کوئی نہیں جی، دو آنے وی نہیں جتھوں آؤنے، بھئی کسے نال حساب کر کے آکھاں میرے کنے آ۔ اوہدے والی سائیں والی بیٹھے آں۔ تے سائیں دے رہیا جی۔ الحمدللہ اوہدی رضا تے خوش آں، جنہاں دکھاں وچ دلبر راضی، تے سکھ اوہناں توں وارے، دکھ قبول محمد بخشیا تے راضی رہن پیارے۔ جس نے غلط مشورہ دیا، اس نے بھی خیانت کی، جوکھا صاحب۔ کیا بات۔ میرے مولا سرکار فرماندے، تناں بندیاں نال مشورہ نہ کرو، اک حقیر نال، اک بغض رکھن والا، اک بزدل نال۔ کدی مشورہ نہ کرو۔ منگن والا کاہدا مشورہ کرنا؟ واہ۔ مشورہ جدوں کرو، دلیر بندے نال کرو، مخلص بندے نال مشورہ کرو۔ بندوقاں پھڑاؤ نا، بندوق کھوہن دی کوشش کرو، نہ بچے اگلا، تسیں تے کوشش کرو، اپنی نیت وکھاؤ نا۔ تے کنے قسمت والے کسے نوں چھڈاؤندے مر جاؤ، کسے نوں بچاؤندے، مر تے جانا ہی ہے نا۔ کسے دی صورت تہاڈے ہتھوں بچ جے، چلو کسے دے جمعے لگ کے مر جائیے، کہن گے یار چنگا کم کردا مر گیا، مر تے جانا ہی۔ پر اسیں تے ایہہ ویکھنے آں، 100 بندہ وا، 99 ویڈیو بناؤن ڈئے آ، اک بندہ وی نہیں کہہ رہیا یار نہ لڑو۔ اک بندہ نیت نال اگے ہو جائے، مدد رب کردا۔ ہیں؟ آسرے والے کی دنیا بے آسرے کا خدا ہے، پروں والے اڈ گئے، بے پر کا بھی خدا ہے۔ تسیں کوشش تے کرو نا۔ سانوں کوئی نہیں مان جائیداداں دے، اسیں نہ کوئی یار امیر آں، تیری ڈھک پئی دے سجنا سودے ہن، ساڈی اج دی وانگ اسیراں۔ بھائی جان، نہ باہواں دا مان ہے شبیر۔ ہاں جی۔ شبیر، نہ پیسے دا مان۔ رب کعبہ دی قسم، مان آ تے رب دا ناں۔ بے شک۔ وارثاں نہ کریں مان وارثاں دا، رب بے وارث کر کے ماردا ای۔ اج دی ایہہ کم آنی آ۔ بڑے بڑے دھون بھن دتی ہے تے کجھ وی نہیں، اوہناں تے پیغمبراں نوں معاف نہیں کیتا۔ ایہہ تے شاہ ویلا وی نہیں۔ کوئی آہندا میری 100 ڈانگ آ، کوئی آہندا میری 100 بانہہ آ۔ قسم پیدا کرن دی، ایہو جیہیاں اوہنے بھنیاں نیں، نام و نشان مٹا چھڈے۔ کل مالک الملک، کل ملکاں دا مالک ہے۔ جیہڑا کنڈ ولا کے نس جاوے، پچھے نس کے کدی ایہنوں دھسیے نہ، تے وارث شاہ اجاڑ کے وسدے نوں آپ خیر دے نال فیر وسیے۔ جیہڑا وساؤندا اوہنے وسنا رجوکا، جیہنے کسے نوں نہیں وسایا اوس وسنا۔ رب تہاڈے اندرلے نوں بہت جاندا۔ ہمدردی پیدا کرو، کوشش کرو کسے دا بھلا، تہاڈے جے بھلا ہوندا تے برا ہی نہ کرو، تماشا ہی نہ ویکھو۔ جے تسیں تماشا ویکھ لیا، اگانہہ بیان ہی نہ کرو، اوہنوں خاموش رکھ لو، اوہدا راز رکھ لو۔ ایتھے نال رل کے سن لیندے آ، مڑ کے راز فاش کردے آ، فیر بندے عزتاں لبھدے آ، کدی وی نہیں ملنی۔ عزت اوہنوں ملنی آ جیہڑا عزت دے اہل آ۔ پہلوں چیک کردا اللہ پاک، عزت اوہنوں دیندا جیہڑا عزت دے قابل ہووے۔ عزت میرے رب کول آ شبیر۔ ایہہ بندے جیہڑے قتل ہون ڈئے، عزتاں توں ہون ڈئے؟ کدی بھکھا ننگا وی قتل ہویا؟ عزت والا بندہ قتل ہوندا، حسد توں قتل ہوندا۔ حسد ساڈے اندر سما گیا، سانوں گڑدی حسد دی۔ ساڈے والدہ نے آکھیا، ایہدے کولوں بچیں۔ الو دیا پٹھیا کلمہ پڑھ لا، مرن لگیا، جان لگا وی بے غیرتی کر گیا۔ بھئی خورے اوہدی نسل نال صلح ہو جے۔ ایڈا والدین کمینہ وا، مرن لگا کلمہ نہیں پڑھدا، آہندا ایہناں توں بچیں، اوہ بے غیرت آدمی، خورے دوواں بچیاں دی اگانہہ صلح ہو جے، تیری نہیں نبھی اوہناں دی نبھ جے۔ خورے میں ہی غلط آں، میرا مخالف صحیح آ، میں غلط آں۔ تے میں مرن لگا، یار میری نہیں نبھی، جے تہاڈا ٹائم لنگھیا تسیں لنگھا دیو۔ پر سانوں اللہ نے توفیق نہیں دتی، اسیں آہنے نہیں نہیں، کافر ہو کے مرنا، کلمہ تے پڑھنا ہی نہیں نا۔ جان لگا نفرت اپنے گھر چ بیج کے جانی شبیر۔ انسانیت بڑی سوکھی جیہی آ۔ انسانیت اک محبت دا نام آ۔ یار لڑن لگا تینوں آکھاں یار شبیر خدا جان دے یار، بندے من ہی جاندے نیں یار۔ توں لڑے گا مرے گا، لیکن میں تے اپنے رب تے راضی آں نا کہ میں کوشش کیتی۔ اوہنے مینوں کل نوں پچھنا، میں تینوں ذہن دتا، تینوں طاقت اپنی دتی، غیبانہ طاقت دتی، تینوں پاور میں دتی، توں میری پاور تے بولدا سیں، میری پاور تے تیری عزت سی، میری دتی ہوئی عزت لیندا سیں، میری دتی ہوئی پاور ورتدا، توں کوشش تے کردا۔ خورے میں تیری مدد کر کے تیری اوہ میں گل پوری کر دیندا۔ تے جدوں پٹاکا چلدا وا، کنڈیاں لا لیندے۔ جنگاں دے بڑے رولے پاؤن، جدوں رات نوں جہاز لنگھے 1 وجے، تے ساریاں نے بسترے بھے لئے موت موت کے۔ پہلوں کہن میں کپڑے نہیں سوائے، بے غیرت لوک آ۔ ایٹم دی جنگ ہے، 12 منٹاں چ پاکستان، 18 منٹاں چ انڈیا۔ ایہہ چڑیاں دی موت تے گواراں دا ہاسا۔ اوہناں بیبیاں نوں پچھو جیہڑے اجے مکلاوا لے کے آئے تے پچھوں فوج نے فون کیتا، آ جاؤ بارڈر تے۔ اس بیوی نوں پچھو اوہدی کی پوزیشن اے، اس بچی نوں پچھو جیہدی 1 مہینے دی، اس ماں نوں پچھو جیہنے لوکاں دی مزدوری کر کے پتر نوں پڑھا کے ملازم کرایا تے اوہ بارڈر تے لڑ کے شہید ہو گیا۔ لیکن ہے ای کجھ نہیں، بند کر دیو۔ کون؟ ماں دے ڈھڈ۔ اچھی ماں جنم دیندی اے۔ جیہڑا پاک شکم آ، جیہڑی ماں درود شریف پڑھ کے آٹا گنھدی، جیہڑی درود شریف پڑھ کے بچے نوں ددھ دیندی، جیہڑا نصیبو لال دا گانا لا کے، سارا کوئی لیڑا لاہ کے بچے نوں ددھ دیندی آ، اوہناں دی گل۔ انسان دے پتر، جیہڑی درود شریف، قرآن پاک دی تلاوت کر کے آٹا گنھدی، پہلوں نہاؤندی آ، پاک ہوندی آ، فیر قرآن پاک دی تلاوت کردی آ، فیر درود شریف پڑھ کے فیر آٹا گنھدی آ، فیر درود شریف پڑھ کے روٹی پکاؤندی آ، فیر تلاوت کر کے بچے نوں کھانا، ددھ پیاؤندی۔ اوہ بچے فیر قاری بندے، جیہڑے نیزے تے قرآن پڑھدے۔ گود ماں دی ایہہ درسگاہ پہلی، جتھے زندگی دا نصب العین بندے۔ ماں دی گود سب توں، شکم ماں دا چنگا۔ جیہڑے ماں دے شکم دا کنجر اے، اوہ کنجر، اوہنوں کتے لے جاؤ، اوہ نسل در نسل گندا رہے گا۔ چودھری وی ماں دے شکم دا اے، پہلوان وی ماں دے شکم دا اے، انسان وی ماں دے شکم۔ ایہہ ماں پیدا کردی۔ ٹھیک اے جی، ایہہ چودھر کتے عام چیز اے؟ ایہہ بڑی وڈی عطا اے، بہت وڈا کرم اے مالک دا بھائی۔ ٹھیک اے جی، تے ایہہ پر ہن تے بئی ٹھیک ای اے جی، کہ توں مینوں چودھری صاحب کہی جائیں، میں تینوں میاں صاحب کہی جائیں۔ بندے شناختی کارڈ بناؤنا تے ہیگے میرے وانگوں دوویں گولے سن۔ اوہناں آکھیا، مڑ شناختی کارڈ بناؤنا، کیویں بنائیے؟ اوہناں نے پگاں بنھیاں مڑ کولھے تے، اوہنے کہیا، توں بس میرے کول ملک سدیس ہے، میں تیرے کول۔ ہن اوتھے آ کے بہہ گئے، اس آکھیا، مڑ کتنا بوئے نیں؟ اس آکھیا، ہے کوئی 9-10 ایکڑ، 9-10 ایکڑ۔ تے کے کرسو جی؟ اوہنے کہیا، کے کرنا جی، 500 نرما روں گڈھیا نیں تے باقی راہکاں نوں دے چھوڑیا نیں، بئی جو مرضی کردے وتو مڑ۔ اس آکھیا، توں چھڈو۔ اوہنے کہیا، میرے کول 1200 ایکڑ اے تے میں کوئی 300 ایکڑ باقی کمیاں کمینیاں نوں دے چھڈیا تے ہے میرے کول مرلہ وی نہیں سی۔ اوہناں غور کیتی، اوہنے کہیا، ملک صاحب خیر، چودھری صاحب خیر ہووے۔ اس کہیا، یار چھوٹا جیہا کارڈ جیہا بناؤ۔ اوہنے کہیا، دسو مڑ۔ اوہ چودھری صاحب کارڈ بنا کے گھر آ گئے۔ ہے میرے کول مرلہ نہیں، ہن تے چلن ڈئی اے چودھری صاحب۔ ہن تے چودھری صاحب پہلوں بندہ گھلاؤندے آ جتھے جانا وا، اوتھے جا کے چودھری صاحب دا ذکر فکر ہوندا جی کہ چودھری صاحب آ رہے آ۔ چودھری صاحب نوں اپنے آپ تے اعتماد ای نہیں گا کہ میں چودھری ہاں۔ ٹھیک اے جی، پہلوں دو بندے بھیجدا ہال دے وچ، فیر ویکھدا جگہ میری کتھے گا۔ اوہ ایداں ترے پھردے آ، جنج جٹاں دے، اوہنے کہیا خسرا ہتھ جوڑے، ربا میں علاج دا۔ اوہنے کہیا توں کیوں جوڑدا؟ اوہنے کہیا رشتہ میں کرایا سی۔ اچھا، اوہ جا کے ہال دا جائزہ لیندا جی۔ چودھری صاحب ہونی باہر اک سگرٹ پی رہے گولڈ لیف دی، ماڑا جیہا گل جھاڑدے، سوٹا نہیں لاہندے، سوٹا لاہیا تے مک جانی۔ صحیح۔ اچھا، چودھری صاحب ہوناں فیر جانا اوتھے تے فیر اوہنے جا کے دسنا جی باہر چودھری صاحب آئے آ۔ لوک آہندے بئی سارے چودھری بیٹھے آ، اوہناں نوں جوں نہیں رینگدی۔ مقدراں تے کھیڈو یار، مقدراں تے کھیڈو۔ کوئی سوچ کر ہی اتاری ہم نے ساحل میں کشتیاں، ورنہ ہم بھی جانتے تھے کہ آفت ساحل میں ہے۔ ہم محبت سے جیت لیتے ہیں دشمن کا دل، ہم ایسے سپہ سالار ہیں جو ساتھ لشکر نہیں رکھتے۔ ایداں ای جائی دا جی، جا کے بہہ جائی دا جتھے کوئی نہ بیٹھا ہووے جی، ماڑے بندے آ، چودھریاں چ بہن جوگے ای نہیں۔ جیہڑا کلا میز ہووے اوتھے بہہ جائی دا۔ تے میرا مرشد علی تگڑا وا، آپے کوئی لگدا آ جاندا۔ ایہہ پاکاں دا صدقہ اے، ایتھے تے میں سارے ای ویکھے آ جی۔ جے فیاض علی چودھری صاحب نے آؤنا تے پہلوں چودھری صاحب دا اک ورکر گیا، نو گلاس لسی دے پی گیا، مچھاں لگ گئی آ، چوہے لمکن ڈئے آ۔ چودھری صاحب آ رہے آ، بئی چودھری صاحب آ رہے آ، چودھری صاحب انھا وا؟ چودھری صاحب پچھوں آ گیا، اگوں اسیں ایڈے گولے آں لوک۔ لعنت پا تیرے ضمیر تے، ضمیر ویچ کے شبیر، محاذ نال کھلون نالوں ضمیر بچا کے تسیں کلے کھلو۔ کیا بات۔ اوہدے نالوں کروڑ درجے چنگا۔ کیا بات۔ ضمیر دے وچ موت اچھی جس رزق سے آتی ہے پرواز میں کوتاہی۔ کدی ضمیر ویچ کے تسیں محاذ نال نہ کھلوو، چھڈ دیو لشکر نوں۔ ہاں۔ وہی آدمی میرے لشکر میں بغاوت کر گیا، جیت کر جسے لشکر کا سپہ سالار بنانا تھا۔ کیا؟ کدی ایہہ گل نہ کرو، قسم قرآن دی۔ یار، میرا مالک کہہ رہیا وا، میرے حکم توں بغیر ککھ نہیں ہلدا۔ میاں محمد سرکار فرماندے، حکم تیرے بن ککھ نہیں ہلدا، تے جو چاہویں سو ہوندا، جس نوں توں آپ دلیری بخشے تے اوہی میدان کھلوندا۔ قبر دی رات قبر تے یار، میرے مالک دی مرضی نال ہونا اے۔ چلو یار، کلے رہ جاں گے تے رہ جاں گے۔ کوئی آہندا ای بھکھا، میں یار، میں تے اصل توں کہندا بئی یار، میں بھکھا پر شوہدا نہیں۔ الحمدللہ شوہدا نہیں۔ جی۔ ٹھیک اے جی، تے بھکھ میرے وصفاں دی اے۔ کوششیں کرنے سے حالات بدل جاتے ہیں، خود بگاڑی ہوئی تقدیر کا شکوہ نہ کرو۔ میں ڈیوٹی رو کے نمازاں چ سجدے پے کے لئی، اللہ پاک مینوں بندیاں دی نوکری دے دے۔ اوہنے مینوں دے دتی اے، ہن میں تہاڈے جوگا کم نہیں کردا، اوہ مینوں اینی وی دے دے، اوہدی مہربانی۔ معاوضہ تے اوہ منگے جیہنے کجھ کیتا ہووے۔ تے یار میں کردا ای کجھ نہیں، میں تے مراثیاں توں بھیڑا واں۔ تے یار مینوں اینا وی دے دے تے اوہدی مہربانی، میں تے اس قابل وی نہیں گا۔ اوہ کہندا بس تم شکر کرو، میں تم کو زیادہ دوں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم پچھیا، سرکار آقا کیہدے تے راضی؟ اللہ نے فرمایا جیہڑا میرے دتے تے راضی ہو جائے، جو دتا خوش ہو جائے۔ تے الحمدللہ میرے کول تے بہت اے جی۔ میں انھا تے تلکن رستہ کیویں کراں سنبھالا، دھکے دیون والے بہتے تے توں ہتھ پکڑن والا۔ سائیں ہیگا جی۔ ایہہ تے اوہ جیہڑا ساڈے عیباں تے پردہ پاؤندا۔ محمد سرکار فرماؤندے نیں، اک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا، تے لکھ گناہ میرا مالک ویکھے تے فیر وی پردے پاؤن والا۔ اسیں پتراں نوں ویکھ لا کنی ترجیح دینے آں۔ پتر بدلہ لیندا وا، دھی اتے پے کے قتل ہو جاندی۔ تے میاں محمد سرکار فرماؤندے نیں، پتراں لئی جگیر وے بابل، دھیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جگیراں، دکھ سکھ سہنا تے کجھ نہ کہنا، ویکھ دھیاں دیاں تقدیراں۔ ایہناں نال پیار کریا کرو، ایہنوں کھیڈن دیا کرو یار۔ اگوں پتہ نہیں کس کتے بلے دے وس پے جانا۔ ہائے ہائے۔ ایہناں پتہ نہیں مڑ کے ایہناں دے چہرے تے مسکراہٹ آؤنی کہ نہیں آؤنی۔ ایہہ تے اگے بڑیاں سختائیاں ہوندیاں نیں۔ اگوں کڑی ہووے، ظالم لوکاں دا واہ پے گیا، جیہڑے کڑی ہووے بے غیرت نیں، درندے نیں، انسان دے پتراں والی گل ہی کوئی نہیں۔ غلط بچیاں وی نیں، پر 99% بندے وی غلط۔ عورت فون کرے کہ بوہا کھول کے باہروں سبزی لے لے، تے اوتھے پوندی آ۔ آپ توں بے غیرتا 40 بیبیاں نال بلیک میل کرن ڈیا، توں بے غیرتا اپنے ضمیر نوں نہیں پچھدا۔ ہائے ہائے۔ توں کی کردا پھرنا؟ تیرے تے کوئی پوندی نہیں، عورت تے پوندی اے۔ عورت باہروں سبزی منگ لے تے اوہدیاں لوک گلاں کردے۔ جیہڑا بے غیرت ہر کھلی چ منہ ماردا پھردا، اوہدے نال دا بے غیرت کنجر کیہڑا؟ تے دسنا لوکاں نوں میں انسان ہاں، تینوں تے بندہ کہنا پاپ اے، توں انسان کاہے دا؟ دھیاں دی عزت کرنی تے لوکاں دھیاں دی عزت کرنی سکھ لو۔ صحیح۔ مولا علی کائنات فرماؤندے نیں، کھانا کھان لگے ہتھ تے کنٹرول رکھو، محفل ہووے زبان تے کنٹرول رکھو، بازار جاؤ تے اکھاں تے کنٹرول رکھو۔ ہائے، سبحان۔ گھروں جان لگے اک دفعہ اپنیاں دھیاں بھیناں نوں ویکھ لو۔ ہائے۔ بچیاں آؤندیاں نیں کہ ویڈیو بناؤنی، میں پت اک شرط اے، سر تے ہتھ رکھ کے بناؤنی، تاں کہ کسے کتے بلے دا منہ بند رہوے۔ ہائے۔ 100 دفعہ بناؤ تسیں۔ ساڈیاں دھیاں جی تسیں، پر جیہڑے تسیں کم نوں ٹریاں جے میڈیا نوں، ایہہ تے دنیا اعتکاف تے بیٹھے نوں نہیں بہن دیندی۔ ہائے۔ تے توں جیہڑے معاشرے نوں پے گئی پترا، تے تنقید بہت ہونی۔ صحیح۔ پر ہن پہاڑ دی منند ہو جا۔ اگر توں آئی ایں تے کوئی نہیں، ویلکم، میرے بوہے کھلے آ، میرے لفظاں نال تیری عزت بندی آ، تیرا رزق ودھدا تے میں حاضر ہاں۔ صحیح۔ کیونکہ نلکا آپ پیاسا رہندا، لوکاں نوں پانی پیاؤندا۔ ہائے۔ جے اللہ نے میری ڈیوٹی لائی تے میں شوق نال کراں گا، کوئی بات نہیں۔ لیکن دکھ تے، لیکن کسے تے نیکی کر کے اوتھے صلہ نہ ڈیکیو۔ جے صلہ ڈیکدا انسان نہیں گا، لالچ اے نا۔ بے لوث عوام دی خدمت کرو، صلہ سائیں دیسی۔ مولا کائنات فرماؤندے، جیہڑا کسے لئی دعا کردا، اوہنوں اپنی دعا نہیں منگنی پیندی۔ اس نال صحابہ نے پچھیا، مولا علی، ماں مر جائے تے دعا کون کردا؟ سرکار فرمایا، جھیل سک جاوے تے اوہدی نمی نہیں جاندی۔ ماں پیو دی قبراں جایا کرو، اسیں ہن وی جانے آں۔ دنیا نوں نہیں جتنا، دنیا دی گل نوں اگنور کر دیو، ایہنوں چھڈ دیو۔ ایہہ تاں تہانوں 1 منٹ نہیں زندہ رہن دے گی۔ کسی کو ہنستا نہ دیکھ پائے، عجیب شے ہے یہ ویری دنیا۔ ایہہ تہاڈے چہرے دی مسکراہٹ تے کھوہنا چاہندے۔ ہائے۔ ایہہ تے ایہناں دی موت آ۔ ہائے۔ ایہی تے ریوکا صاحب ایہناں دی موت آ کہ تہاڈے چہرے تے مسکراہٹ آ۔ اگر تسیں دنیا دے نال لگنا تے تہاڈے چہرے تے مسکراہٹ رکھو۔ غریبی شبیر صاحب روز بوہے اگے آ جاندی اے جدوں سوندا میں۔ سویرے اٹھ کے فیر گھلا دئی دی آ، اوہ نہر تے چھڈ آئی دی آ۔ اوہ فیر شام نوں آؤندی، فیر ساڈے جاگدیاں نہیں آؤندی۔ نہ اسیں اوہنوں مننے آں۔ حقیقت۔ جاگدے اسیں نہیں مندے، ستیاں اوہ سانوں ڈھا سکدی۔ ٹھیک اے نا؟ تے الحمدللہ، کیونکہ میرا رب میرے نال۔ مینوں اپنے رب تے یقین اے۔ روز آؤندی غریبی، بیٹھی بوہے ہوندی، پر آؤندی سون توں بعد۔ وی کار تے میں آؤندا، غریبی سالی مینوں کداں ڈھا سکدی؟ صحیح۔ ہن 1 وجے میں، 1 وجے تک تے غریبی نہیں نا آئی۔ صحیح۔ میں نویں گڈی تے اتریا، 40 لکھ دی گڈی سی، اے سی والی، ٹور ٹپے نال اتریا تے غریبی تے ڈب کے مر گئی نا وی ایہہ تے سالا فیر ٹور کردا پھردا۔ میں اندر چل گیا، اودوں آ گئی ہوئے گی۔ سویرے اٹھے آ، اوہنوں کہیا وی اللہ دے سپرد، ہن چل گئی آ، ہن اوہ کداں آئے گی؟ میرے کول جی بیٹھے آ، ایہہ تے کٹ کٹ مار دین گے اوہنوں۔ یقین کامل۔ اللہ دے حکم نال، کیونکہ میرا رب کہہ رہیا میں تیرے نال آں یار۔ روٹی تیری تھڑن نہیں دیندا، روٹی دی کوئی گل نہیں، دانا پانی اوہنے تیرا لکھیا، تیری نظر ٹھیک نہیں، تینوں تھاں نہیں دسیا۔ ایہہ تے میز تے پیا وا۔ میرا تے ہے ہی نہیں، میں کتھوں لینا؟ 10-12 میرے جی آ، گھوڑیاں گھوڑے آ، میرے کول تے اک مرلہ بھوئیں نہیں گی۔ میں تے قبر واسطے وی تھاں پتہ نہیں کتھوں ملنا۔ تے میں تے وارث شاہ دی گل اک پلے بنھی آ ڈوگرا، اوہنے کہیا، 3.5 ہتھ مل کے زمین تیری، کاہنوں وارثا ولے ولانے۔ قبر دا تھاں اینا ہی اے نا، 3.5 ہتھ مل کے زمین تیری، ایویں وارثا ولے ولانے۔ ایہو ہی ملنی آ۔ اپنے رب تے بہت خوش آں، اوہدی رضا تے بہت خوش آں، ہر حال چ خوش آں۔ جنا وی ادا کر لئیے، فبأي آلاء ربكما تكذبان۔ مینوں جدوں وی کوئی پریشانی، اصلی بات ایہہ وے، رب کعبہ دی قسم، میں جدوں دا مولا حسین نوں منیا، پریشانی آئی، اوہ آؤن ہی نہیں دیندی۔ اس گھر چ اوہ گھرانہ ہی ہوئے۔ تے اگر تساں عزت چاہندے ہو، عزت کرنی سکھ لو۔ کہندے نیں وی 100 میل تے اپنی مینہہ دا ددھ پیدا، اوتھے مینہہ نہیں بنھی ہوندی، اوہ تہاڈے لفظ ہی ہوندے۔ اوہ میاں حبیب صاحب جیہڑا سمندری والا، اوہ آیا میرے کول دعوت دین، اوہنے میرے نال کچھ لوک، کافی لوک بیٹھے سن، عزت کیتی، پانی توں جیہڑا گڈی تے آ پانی آپ ہی پی سکدا۔ اوہنے جا کے دسیا، اوہنے کہیا، یار انسان نوں ملیا۔ کیا بات۔ اوہنے کہیا، اج اک انسان نوں ملیا۔ میں کہیا، یار میں آواں گا۔ کل اوہنے وی دسیا بئی توں میرے کول آیا، اوہنے وی عزت مینوں زمانے توں علیحدہ دتی۔ 1.5 لکھ دے پرائز مینوں پھڑائے، اوہ پیک سن لفافے چ۔ اوہنے کہیا انعام تسیں دینا۔ میز تے دتھی رکھ دتی کہ پیسے دیو بابا جی پلیئراں نوں۔ میں وی انسان دا پتر ساں، میں چک کے اوہنوں میں کہیا جی بس دے دتے آ، پھڑ لو۔ اوہنے میری بہت عزت کیتی، میں اوہدا مشکور ہاں 143 سمندری والیاں دا۔ آئی لو you سمندری والیاں نوں۔ جیہڑا تہاڈی عزت کردا، اوہدی عزت کرو۔ اگر تسیں اپنی عزت چاہندے ہو، جیہڑا تہاڈی نہیں کردا، اوہنوں برا نہ کہو، آکھ تیرا بھلا ہوئے۔ اک دن اللہ دے فضل نال آپ ہی پاگل ہو جائے گا۔ جیہڑا بندہ حسد کردا، پاگل کتے دی مانند ہوندا۔ پاگل کتا کنا وی قیمتی ہووے، مر جاندا ہوندا۔ ایہہ بات یار، پاگل بندے نوں کدی، حسد والا پاگل ہوندا۔ حسد نہ کرو، اللہ دینا یار۔ تینوں اللہ نے پراڈو دتی، میں کیویں کھوہ لینی؟ تے یار جے تینوں اللہ نے دتی آ، تے میرا تے دعا ہی بندی کہ اللہ جیویں توں راضی ایں، جو میرے لئی بہتر اوہ کر۔ جے میرے لئی گڈی بہتر آ دے دے، نہیں بہتر تے نہ دے۔ توں میرا رب آ، میں تیرے کول عزت منگی آ، تھوڑی دے، بہتی دے، عزت دی دے۔ اک دن دی دے، ڈنگ دی دے، ساہ اک دے، عزت دا دے۔ اپنی عزت نال توں زندگی دتی، اپنی عزت نال توں موت دے دئیں۔ ایہناں کتیاں بلیاں دیاں انگلاں نہ اٹھن۔ کل تک جنہیں چھو نہیں سکتی تھی فرشتوں کی نظر، آج وہی رونقِ بازار نظر آتے ہیں۔ تے جھلوکا صاحب، دنیا تے آیا بندہ نے ٹر جانا اے۔ دنیا اتے کر فقیرا ایسا بہن کھلون، کول ہووے تے ہسن لوکی، ٹر جاوے تے۔ ایہہ دنیا کوئی تنگ نہیں، اسیں آپ کر لئی۔ کر لئی اس توں کہ تیرے کول گڈی تے میں آہنا میں جہاز لینا۔ اسیں رب دی رضا تے کھلوتے نیں تاں چل جا دفع ہو، ذلیل ہوندا پھر۔ ایہہ فیر آپے اوتھے مر مر جاندا کسے ایکسیڈنٹ چ ہو کے۔ جے اوہدی رضا تے خوش رہو، بہت آ جی۔ ایہنوں روٹی اوہدی ذمہ داری آ یار، اوہ رب اے، جیہنے ایہنوں پیدا کیتا، روٹی ایہنوں دینی اے، پر اوتھے کھلونا پینا۔ دیکھو نا، میں ہن کر کی سکنا، میرے کول ہے ہی کجھ نہیں، تے فیر میں رب دے کھلو جاں؟ کجھ ویکھ کے تے کھلونا ہی اے نا، تے فیر میں اونج ہی کھلو جاواں۔ تقسیم تے ونڈ تے راضی رہنا۔ بڑی اوہنے تقسیم کیتی بڑی اے جی، جنی تقسیم اوہنے کیتی۔ ویکھو جی، پردے کجدا اے ساریاں دے۔ اوہنے کہیا ہنر وی کوئی نہیں، وکھری گل اے، زمانہ میرا حیا کریندا اے۔ میں جس نوں ٹکراں، اوہ قسم خدا دی میرے حق چ دعا کریندا اے۔ ایداں شہرت داد جگ دی میں آپ سن کے حیران ہنا۔ میں کل وی ادنیٰ، میں اج وی ادنیٰ، جو کریندا خدا کریندا۔ عزت آبرو مالکا ہتھ تیرے تے، پردہ پوش اے اساں وی ننگیاں دا۔ بے پراں دے بوٹے سارنا اے، ٹورا ٹورنا اے لولھیاں تے لنگیاں دا۔ تے ڈھنگاں والڑے پئے حیران ہوندے، اسیں ڈھنگ لاؤنا اے بے ڈھنگیاں دا۔ نہیں تے کون نصیر نوں جاندا، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ اوہدی رضا تے خوش آں، جس پردے کجے۔ اسیں تے لا الہ نوں اک ساہ دے قابل وی نہیں، ایڈے بے کرتوتے آں۔ میں اپنے رب تے خوش آں، مینوں کسے دا نہیں پتا۔ کوئی مینوں بھکھا کہوے تے یار کوئی گل نہیں، بھکھ وی بندیاں نوں پیندی اے۔ بھکھ راٹھاں نوں آؤندی اے۔ خسراں نوں کدی بھکھ نہیں، بھکھ مرداں نوں آؤندی اے۔ جدوں پین پیڑاں مرد ونڈ لیندے آ، پردے عاشقاں دے رب کج سی۔ اللہ فرماؤندا، میں بھکھ مرد نوں دینا، اوہ جھل لیندا، جنا اوہ چ صبر آ، میں اس توں بہتا امتحان نہیں دیندا۔ جبریل نے آکھیا، آقا، اینا امتحان مولا حسین نوں؟ اللہ نے فرمایا، جو میں جاننا توں نہیں جاندا۔ میرے حسین چ جنا صبر سی، میں اونا دتا۔ اسیں اس حسین نوں منیا اے، جیہدے اگے پچھے واقعی اسیں زمین ویکھی جھلوکا، اسیں اسمان ویکھیا، اسیں سجے ویکھیا، اسیں کھبے ویکھیا، سانوں محمد آلِ محمد توں علاوہ کچھ نظر نہیں آیا۔ کسے نوں آیا ہووے گا، سانوں نہیں آیا۔ سانوں ایہہ نظر آیا تے ایہناں توں بعد آیا۔ اسیں ایہناں دے در تے کھلوتے ویکھے آ سارے۔ اس در دا اکو ہی بوہا وا، اوہ محمد آلِ محمد دا، باقی سارے اس در دے منگتے ویکھے۔ مینوں نصیر نوں نظر نہیں آیا، مینوں اکو ہی بوہا نظر آیا۔ تے میں جدوں وی آواز ماری آ، میں آواز نہیں ماری، میں تصور ہی کیتا، یار میں نچائی، میری اوقات کی اے، مینوں اینی شہرت دتی، اس گھر دا ہی صدقہ۔ اوہ تے انج کر کے سٹ دین نا شہرت، پورے ملک توں نہیں مکدی۔ خدا دی قسم، میرا زین العابدین ایسا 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 سٹ دین، پوری دنیا توں عزت نہیں مکدی۔ تے میرے واسطے تے اک ذرہ وی بہت آ، اوہ تے پوری دنیا نوں انج ونڈے تے اینی ونڈن دی طاقت رکھدا۔ زنجیراں جدوں پا کے ٹریا زین العابدین تے مہنا ماریا کسے کہ تسیں قیدی، ربِ کعبہ دی قسم، اس طرح کیتا۔ تے رضا رضوی نے کہیا تے یار دی پوندی آ، زنجیراں زین العابدین نوں کی قید کرنا؟ اڈی مارے تے آبِ زم زم بنے، پانی تے واجاں ماردا رہیا، حکم تے کر۔ اوہنے کہیا نہیں، گل کیتی، ہن گل نبھاؤنی یار دی۔ تے اسیں تے اس گھر نوں منیا جی، تے اوتھے جیہڑا مندا اوہنوں دوئے گھر جان دینا، اوہناں دی اپنی توہین۔ اوہ جان ہی نہیں دیندے، اوہناں دی اپنی توہین۔ اوہ اپنی لج نوں نہیں جان دیندے۔ لجپال نے نا۔ جی، جی۔ لجپال اے۔ دیکھو نا جی، جیہنوں زبان چساوے مولا نبی پاک صلی اللہ علیہ وسلم، گڑھتی نبی پاک نوں، علی نوں دوے نبی پاک، تے مینوں اک گل دس، اس گھر دے وچوں خیر نہ پوے تے پئے گی کتھوں؟ کیا بات۔ مولا علی دو دن اکھاں نہ کھولن، آپ فرماؤن اکھاں کھولنیاں اودوں جدوں سوہنے دی زیارت کرنی۔ اسیں منیا اوہناں نوں۔ اوہنے کہیا تیلی وی کیتا تے رکھی وی کھادی۔ منیا اس گھر نوں۔ تے مندا اوہ آ جتھے اوہ راضی ہو جائے، جتھے اوہ راضی ہو جائے۔ اللہ تہانوں سلامت رکھے، اللہ پاک میرے پاکستان دے خطے دی خیر کرے، اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔